بس کی حال چال نے ٹھیک ہو؟ اللہ پاک تھانوں خوش رکھے تے بس راشن لسی بنا رہے تے میں کیتی عادت چ شروع تانوں کسے دن پوری دکھاوانگے ویڈیو کہ لسی احمد دے پاپا کس طرح بناندے آ تے فی الحال آ دیکھو سانوں تھوڑا جا دہی کڑ کے دیتا کہندا تسی آ کھاؤ تے میں پین لگا لسی تے وی بس دیکھ لو آپ مزے مزے والی لسی بنا رہے ہو نہیں میں تے کام تے جانا چلو کام تے جانا تے اسی نہیں کر رہے نے اسی نہیں کام کر دے چلو تسی پی لیو بہت آ چلو تے وی بس میں روٹیاں نہ رکھتیاں آ دیکھو مطلب کام تے چلے سی راشن مزیدار بنی چینی پائی ہے احمد کر رہے ناشتہ نمک اتنا نہ پایا کرو راشن تبھی بس نال پرانٹھے لسی آلو مٹر بیٹھ جا تو بھی ناشتہ کر احمد آپ بھی ناشتہ کرو لگی اگر ویڈیو پسند آئے تو پلیز ویڈیو لائک کریو شیئر کریو سبسکرائب کرو اللہ حافظ